جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم تمام دوستاں نوں جناب، جیہڑے سانوں دیکھدے پئے نیں۔ تے اج جناب اسیں اک دوست کول آئے ہوئے آں تے عدنان بھائی اوہناں دا تعارف مزید کروان گے۔ تے ایہناں دے نال اج نا سیاسی لیول تے ذرا گلاں کرنیاں، انشاءاللہ تہانوں بڑیاں پسند آنیاں۔ جی، اپنا عدنان بھائی، ایہناں دا ذرا بھائی ہوناں the intro کراؤ تے دسو بھئی ایہہ، بلکہ ایہناں توں پچھو۔ ڈاکٹر صاحب، ایہہ نیں ساڈے چک دے 46 ڈی بی دے بابا جی سرکار۔ ٹھیک ہو گیا جی۔ تے ایہہ بہت زیادہ سیاسی دلچسپی رکھدے نیں۔ ٹھیک۔ تے اپنا زمیندارے دے شعبے نال منسلک نیں بابا جی سرکار۔ صحیح اے۔ تے ایہناں دے کول بہت ساری سیاسی رائے، دیہات دے وچ جیویں سیاست ہوندی اے نا۔ ہاں جی، ہاں جی، دیہات دی سر سیاست دی اپنی چس اے۔ ہاں جی، تے اوہدے متعلق نا بابا جی سرکار آپاں نوں دسن گے۔ ہاں جی۔ اچھا بابا جی سرکار، السلام علیکم۔ وعلیکم السلام۔ بابا جی، کی حال آ؟ ٹھیک آ جی۔ اچھا جی بابا جی، ایہہ دسو کہ جیہڑی ملک دی موجودہ سیاسی صورتحال آ، اوہدے مطابق کی تسیں دیکھ رہے او، آؤن والے ٹائم چ کون جتے گا، کون ملک دا وزیراعظم بنے گا؟ میرے حساب نال جی نون لیگ تے ویسے فیل ہو گئی۔ ابھی مزہ آئے گا نا بھڑو۔ اچھا، اچھا۔ واہ، واہ۔ نون لیگ ویسے فیل ہو گئی آ، خان دی امید ہے اگے آؤن دی۔ عمران خان بنے گا وزیراعظم؟ اوہ ملک دا بہتر وی ہوئے گا، ملک دا بہتر سوچے گا وی۔ مثلاً بابا جی، تسیں کی خوبیاں دیکھیاں عمران خان چ، جیہدی وجہ توں تسیں اینے شدائی ہو عمران خان دے؟ اسیں بہت خوبیاں دیکھیاں جی۔ اوہنے جدوں وی جتھے وی جلسہ کیتا، الحمدللہ اللہ تعالیٰ دا اوہنے ذکر کیتا، نبی دا ناں لے کے شروع کیتا۔ اسیں اس گلوں اتے پسند آں۔ اچھا۔ بابا جی، اوہ تاں سارے اللہ دا ذکر کردے، نبی دا ناں لیندے، مسلمان ہی پاکستان چ وزیراعظم بندا۔ ایداں ہی آ۔ تے سارے ہی تلاوت کراؤندے، جلسے توں پہلے اللہ دا ناں لیندے آ، نعت خوانی کرواؤندے آ۔ اس توں علاوہ اوہدی شخصیت چ تسیں کی خوبیاں دیکھیاں؟ ملک چ کی بہتری لیاؤ گا عمران خان؟ اوہ بڑا کجھ لیائے گا، بڑے کم کرن ڈیا سی۔ جے کہنا کیا چاہ رہے ہیں بھائی آپ؟ گنجے نہ ہوندے، اوہنے ملک دی بہت بہتری کرنی سی، بڑے کم کرنے سی ملک دے۔ بابا جی، تسیں ڈائریکٹ گنجے نہ آکھو۔ کی کہنا چاہندے؟ کسے نوں گنجے نہیں آپاں کہنا، نون لیگ آکھ سکدے۔ نون لیگ۔ نون لیگ۔ اچھا، تے بابا جی، عمران خان دا اگے 3.5 سال حکومت رہی آ، تسیں کی بہتری دیکھی جیہڑی اوہناں نے ملک چ بہتری کیتی، جیہدی وجہ توں ہن تسیں اوہنوں پسند کردے ہو؟ اوہناں نے ملک دی بہت بہتری کیتی۔ 3.5 سالاں چ ملک نوں ترقی چ لجا رہے سیگے۔ جے ایہہ ایران دوجے کولوں تیل لین دیندے، تیل بہت سستا ہونا۔ کتھوں لین دیندے؟ بابا جی دیہاتی دیسی بندے نیں۔ ایہناں نوں وی پتہ اے۔ ایہناں نوں وی اس گل دا پتہ کہ اگر آپاں کسے ہور ملک کولوں، ایران کولوں یا روس کولوں تیل لینے آں نا، تے سانوں بہت سارا فائدہ ہونا۔ ملے گا۔ دیکھو جی، انڈیا وی لے رہیا اوہ، حالانکہ امریکن پالیسیاں دے خلاف آ ایہہ گل، لیکن اس دے باوجود وی اوہناں نے اپنا فائدہ دیکھیا تے ملک نوں سدھارن واسطے اوہنے رشیا چوں تیل لیا۔ بہت اچھی گل کیتی اے بھائی ہوناں نے۔ اچھا بابا جی، ایہہ دسو کہ اگر عمران خان واسطے تہانوں جان دینا پوے اوہدے الیکشن تے، تے دے دیو گے؟ دے دیاں گے جی۔ واہ بھئی واہ۔ جان قربان آ اوہدے لئی۔ لو جی، بابا جی سرکار عمران خان دے اینے شدائی نیں، کہندے کہ اوہناں واسطے جان وی دے دیاں گے۔ بڑی گل اے جی، دیکھو جی۔ اوہناں دے جلسیاں تے تسیں جاندے ہوندے ہو؟ ہاں جی، جاندے آں جی۔ صحیح اے۔ تے ہور بابا جی کجھ کہنا چاہو تسیں اپنے کم کار دے متعلق، اپنے پنڈ دے متعلق؟ کوئی پنڈ ساڈا ٹھیک آ جی۔ اچھا۔ خوشحال آ جی، جداں غریب وی رہندے آ، امیر وی رہندے آ۔ صحیح اے۔ خوشحال آ ساڈا پنڈ جی۔ صحیح اے۔ ہاں۔ ماشاءاللہ۔ ترقیاں چ جا رہیا جی ملک۔ اچھا، ہن تسیں چاہندے ہو کہ اگلا وزیراعظم عمران خان بنے؟ ہاں جی، اسیں چاہندے ہاں جی اگلا وزیراعظم عمران خان۔ صحیح اے۔ ہاں جی۔ ٹھیک ہو گیا جناب۔ بہت مہربانی بابا جی، بہت شکریہ تہاڈا، تسیں سانوں اپنے قیمتی ٹائم چوں ٹائم دتا تے بہت نوازش تہاڈی۔ جناب، تے بابا جی دا بہت زیادہ شکریہ، تے دوست بھرا جیہڑے سانوں دیکھدے پئے نیں، اوہناں دا وی بہت زیادہ شکریہ۔ تے نیکسٹ ویڈیو دے وچ دوبارہ حاضر ہوواں گے، اودوں تائیں اللہ حافظ۔